سونے اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا۔ اے توجہ کر، اے در رب دا اے، اے دروازہ کردگار دا اے۔ اے اپنے زندگی دے اندر مایوسی ختم کر دے۔ اللہ دی رحمت محدود نہیں، رب دی رحمت لا محدود ہے۔ آ جا اللہ دے در دے، کنیاں غلطیاں کر کے آئے ہیں، بڑے بڑے پاپ لے کے آئے ہیں، بڑیاں بڑیاں غلطیاں لے کے آئے ہیں، رب دی رحمت دا کیمرہ وجیا وہ چلیا، بندے نہ مایوس ہو۔ کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرے بندے آ جا، اے میرے بندے میرے در تے آ جا۔ فرمایا میرے بندیا میری رحمت تو نہ امید نہیں ہونا، میری رحمت تو مایوس نہیں ہونا۔